چور آیا نا غوث پاک دے گھر تے پگڑی چوراون آیا، انہیں خیال کیتا ایک بابے دی پگڑی چورا لواں میری نسلاں بیٹھ کے کھاون گیاں۔ آکے رات نے 4 پائی دے نیچے چھپ گیا تے بابا جی نفل پڑھ دے، انہوں خیال آیا بابا جی سومن گے تے میں پگڑی اٹھا کے دوڑ جاواں گا، پر بابا کتھے سوئیں؟ بابے دی تے زندگی دیا رات ہی جا کے گزری آسان۔ نوجوانوں رات گزرتی جا رہی غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نفل پڑھ دے ساری رات نفل پڑھ دے گزر گئی۔ اچانک چور خیال آیا بابا تے نماز پڑھی جاندہ ہے، میں پگڑی اٹھا کے چلا جاواں۔ انہیں پگڑی اٹھائی، دروازے کھلے آیا، اکھا نبی نہ ہو گئیاں، انہیں واپس آندہ ٹھیک ہو جاندہ ہے، دروازے والے جاندہ نبی نہ ہو جاندہ ہے، نہ جان جو گریا نہ رین جو گریا، 4 پائی دے نیچے چھپ کے رہی جا رہا۔ شہری دا ویلا ہویا، اچانک غوث پاک دا دروازہ کھٹ گیا۔ آپ نے فرمایا کون ہے؟ آواز آئی خضر علیہ السلام آیا، عرض کی تھی حضور کدھر آئے ہو؟ آواز آئی فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے، میں کتب لین آیا۔ آپ نے فرمایا لج پالا صبح آ کے لے جایا جے۔ خضر علیہ السلام فرمان لگے جس صبح تک علاقہ تباہ ہو گیا یہ تو آٹی ذمہ داری ہے۔ غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندہ۔ خضر کہنے لگے پھر جلدی کرو کتب دیو۔ غوث پاک دروازہ کھولے آؤ، فرمان لگے کتب لینا جے منجی تھلے چھپیا دے۔ حضرت خضر نے دامن پڑھ کے کھچیا، فرمایا چلو کتب جی۔ کہنے لگا جی میں تے چورا، فرمایا چپ کر کے لگا جاؤ۔ غوث نے بھوبی آیا چور سے چلیا کچھ ہو رہے، کوئی نگاہ کر کے کتا بنا دیتا۔ وہ چور کتا بن کے جا رہا، نالے بغداد دیا گلیاں چ رولا پاندا جاندا ہے، کہندا لوگو اے بابے دی غلامی کر لو، جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو خالی کدوں جان دے وے۔ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ جدو اپنے مرشد کامل حضور خواجہ خواجگاہ زہد الانبیاء اپنے مرشد کامل دی بارگاہ چ پہنچے نا، در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ اقدس دی اندر 12 سال بابا جی نے وضو کرایا مرشد نو۔ ایتے سبحان اللہ کہنی سی نہیں بولے، 12 سال اپنے مرشد کامل نو تہجد دی نماز دا وضو کروایا۔ یاد رکھیا جے فیض ایڈی جلدی نہیں مل دے، خلافت ایڈی جلدی نہیں مل دی، بابے اتنی جلدی فیضان عطا نہیں کر دے، پہلے پانڈا صاف کر دینے پھر فیض پان دینے۔ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو حضرت سائیں عنایت دی بارگاہ چ گئے نا تے حضرت سائیں عنایت نے پہلے دن ہی بابا بلے شاہ نو خلافت بھی دے دیتی تے آپ نو فیضان بھی دے دیتا تے جڑے پرانے مرید سن انہاں عرض کیتی حضور اے بلے شاہ جے کل آئے تے اج ہی انہوں سارا کچھ دے دیتا جے تے لاجپال نو خلافت اتنی جلدی کیوں دے دیتی جے؟ آپ نے ارشاد فرمایا تسی پانڈے گندے لے کے آوندے ہو مینوں صاف کرنے پیندے نے، او صاف لے کے آیا سی، وہ پانڈا ہی صاف لے کے آیا۔ تے آپ نے فرمایا تہاڈی مثال گلی لکڑی والی، بلے شاہ دی مثال سکی لکڑی والی۔ فرمایا گلی لکڑی نو اگ ذرا دیر نہ لگ دی ہے، سکی نو ذرا جلدی لگ جاندی ہے۔ بابے بھی جدو فیضان دے دینے نا تو پہلے چیک کر دینے، برتن صاف کر دینے۔ بعض دفعہ اس طرح بھی ہوندہ ہے کہ اللہ والے چاندنے کہ انہوں زیادہ قرب عطا کران۔ ایک دیر تے میں چھوٹی جی مثال دے ماں، حضرت جی قبلہ میں کہ دن اپنے سائیں تاجدار چورہ شریف دی بارگاہ کوئی اپنی پریشانی لے کے گیا تے میں پریشانی عرض کی تھی نا تے میں اکثر مثال دینا کہ آپ نے نا تسبیح پکڑ کے منو فرمایا کہ تسبیح جو 100 دانے ہوندے 100 دانے تے ایک امام ہوندہ ہے۔ آپ فرماتے ہیں تسبیح دے ہر دانے چو دھاگا ایک مرتبہ گزردا ہے تے او جڑا امام ہوندا ہے نا او دے چو دھاگا 2 مرتبہ گزردا ہے۔ میں آکھیا جی حضور، فرماتے ہیں جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتاں دا دھاگا بھی 2 باری گزارنا پہندا ہے۔ تے جے اتنی جرت اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری تے پھر چپ کر کے مقتدی تے دانا ہی بن جانا چاہیے۔
اللہ والے نو ایویں نہیں کچھ ملدا، کچھ مشقت کرنی پیندی ہے۔ گندم دا دانا ہوئے تو انہوں ایتھے رکھ دیو، ساری زندگی 100 سال بھی رکھو، کدے اگے گا نہیں نا، تے جے تھوڑا جنہوں زمین جو دبا دیو پھر کماسل حبت انبت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ، پھر انج ویکھو دے جو پودا نکلے گا، اتے سٹا لگے گا، سٹے چ دانے نکلن گے، پتہ لگیا دانا جدو خاک چ رول گیا نا انہوں پھر پھل لگے۔ انسان بھی جدو رول جاوے نا پھر پھل کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے۔ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ 12 سال وضو کرایا اپنے مرشد کامل، تہجد دی نماز ویلے روزانہ پانی گرم کر کے رکھ دینا، جدو سائیاں آواز دینی نا تے جلدی جلدی لوٹا لے کے حاضر ہو جانا۔ جدو 12 سال گزر گئے، آخری رات آئی نا، آخری رات 12ویں سال دی، حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا فرید عرض کی دلا جبالا حاضر فرمایا وضو کرا دے۔ حضرت خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرما دیں سردیاں دی رات ہیں، نوجوانوں شلوک پڑھ کے بیکھو بابا جی فرما دینے میں پانی گرم کرنا واسطے اٹھیا، فرما دینے سردی اتنی شدید ہے اگ جلدی نہیں، آپ فرما دینے میں پانی گرم کرنا واسطے آستانے تو نکلی آؤ، فرما دینے بیکھے دور کدرے اگ بلدی نظر آئی، ٹریا جا کے دروازہ کھڑکایا، ایک عورت باہر آئی، پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے سائیاں نے وضو کرنا ہے، اے پانی گرم کر دیا جائے۔ بی بی دی نگاہ اٹھی خواجہ فرید چہرے تے پہ گئی، انہیں بابا فرید جدو سونے جی اکھ ویکھی، اکھ ویکھ کے کہن لگی بے منڈیا اے اکھ مینوں دے دے، اکھ مینوں دے دے، میں تینوں پانی گرم کر کے دینی آؤ۔ حضرت بابا فرید نے چھری مار کے اکھ نکالی، اس مائی دی تلی تے رکھ دی تھی، نوجوانوں پانی گرم کر کے لے کے آئے، اپنی آنکھ تے کپڑا بندے آئے۔ حضرت خواجہ بختیار کاکی وضو فرما رہے ہیں، وضو کر دیا بے کے فرما دینے فریدہ ایک کپڑا کیوں بندے آئی؟ پنجابی زبان چ کہن لگے لاج پالا میری آنکھ آئی ہوئی ہے، اج پنجابی چ کسے دی آنکھ سرخ ہو جائے کہ مائیاں بڑیریاں کہن دیا آنکھ آ گئی ہے، آنکھ آ گئی ہے، یعنی کہ آنکھ سرخ ہو گئی، آنکھ خراب ہو گئی۔ خواجہ بختیار کاکی فرمان لگے فریدہ پٹی کیوں بندیا؟ عرض کی تھی لاج پالا میری آنکھ آئی ہوئی ہے، فرمان لگے پٹی کھول دے آنکھ آئی ہوئی۔ پھر سائیاں ظاہر دی آنکھ میں دیتی تے باطن دی آنکھ میں دیتی۔ بابا جی نے پھر جدو پاک پتن ڈیرے لائے نا، بولو گے سبحان اللہ، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھر کوئی شہید نہ ہو جائے۔ بھائی جدہ کھائیے ادا گائیے، تسی ماشاءاللہ میں بیخ رہے میرے دائیں بس سارے چشتی بیٹھے ہو تے ذکر پیران دے پیر دائے۔ بابا جی دی بارگاہ چنا چند مرید آئے تو نہ عرض کی تھی حضور آج جڑا زمین دا ٹکڑا ہے نا، اے اسی تو آڑی بارگاہ چ پیش کی تھا تے حضور اتھے جتنے فصل ہوئے او دا لنگر پکا کے تے غلاماں نو کھلاؤ۔ بابا جی نے زمین قبول فرما لے، چند دن گزرے نا تے قبضہ گروپ والے آگے، آج بھی ہوندے نے اودو بھی ہوندے سن، آ کے کہہ لگے بابا زمین ساڑی ہے۔ بابا جی نے فرمایا بھائی منوں تے مریدہ نظرانہ پیش کیتا ہے، انہاں قبضہ گروپ والے جا کے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تے نا قاضی دی عدالت چ مقدمہ کر دیتا۔ بابا فرید تو قاضی دی عدالت چ گئے نا تے قاضی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا چہرہ مبارک ویکھ کے کہنے لگا بابا اس زمین کھدی ہے؟ تے بابا جی نے نا دلیل دے طور تے قرآن دی آیت پڑھی، میں بھی پڑھا، اچھا بولو، ہاتھ اپنا بھی تے نہ دے دا، کیونکہ کئیاں بلیوں کو نہیں چکیا جاتا، اے گوڑے چھوڑ دے ہو کدھرے نہیں دوڑ دے، انشاءاللہ ہاتھ چکے بولو سبحان اللہ۔
ہو سکتا ہے اتنے بڑے اجتماع جتنے علماء مشائخ دی بارگاہ چ بیٹھے کسی دے ذہن چ خیال آ جائے کہ آسی صاحب بار بار ہاتھ کیوں کھڑا کراندے نے تے بھائی میں آپ ہی دس جاواں اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا دل کردا جدو قیامت نو اللہ میرے تواڈے ہاتھ نو پوچھے نا کی کردا سی تے ہاتھ نہ آکھے یا اللہ دودھ وچ پانی پا لیندا سی یا اللہ موبائل چوری کر کے لے جاندا سی اے جُتی مسجد چ بگانی پا کے جان نہیں ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی جدو سائیاں دا ذکر ہوندا سی نا اے اونچا ہو کے سبحان اللہ کہہ اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تو اونچا بولو سبحان اللہ قاضی نے پوچھا بابا زمین کی دیئے بابا جی نے فرمایا اللہ کہندہ وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ فرماندہ تسی اپنی زمین دا وارث اپنے پترانو بنا دے ہو اللہ فرماندہ لم یلد ولم یولد میرا تے پتر کوئی نہیں میں اپنی زمین دا وارث اپنے ولیوں بنا دے ان الارض یرثھا عبادی الصالحون اللہ فرماتا جڑے صالحین میرے بندے نا میں اپنی زمین دا انہاں نو وارث بنا دیتا اے اللہ نے زبور وچ اپنے ذکر دے بعد لکھ دیتا ہے کہ ولی زمین دے وارث ہوندے نے ولی زمین دے وارث ہوندے نے ہو سکدا کسے نوجوان دے ذہن چ خیال ہوے کہ ہورے ولی زمین دے وارث ہوندے نے تے میں تانوں قرآن پڑھ کے دساں ولی کادے وارث ہوندے نے بولیا جے سبحان اللہ میں الحمدللہ حافظ قرآن آنکھوں کہ میں ساری رات ہی قرآن پڑھدا رہاں گا مگر میں انشاءاللہ اپنے موضوع دے مطابق عنوان دے مطابق پڑھنا ہے گرامی قدر حضرات ہن ولی کادا وارث ہوندا سنیے قرآن اللہ نے رجا فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہوندا تے ولی جنت دا بھی وارث ہوندا ہے الولی الوارث ولی وارث ہوندا ہے اے تسی گڈی تے لکھ دو اللہ نبی وارث ہے تے کئی ویلے پوچھدے نے شرک ہی ہو گیا ہے وہ کہندے نے اللہ تے وارث ہے نبی کیویں وارث ہے آ میں تینوں دساں تو نبی دی گل کرنا تے ولی وارث ہے تے محمد نوکر جنت زمین دے وارث نے میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ حضرت انس دی ماں نو فرمایا میں دنیا تے بھی تیرے بچیاں دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے پتراں دا وارث انا ولیہم فی الدنیا والآخرہ پتہ لگیا وارث ہوندے نے اے وارث ہوندے نے اگر میں وراثت ولی تے میرا دل کردا اے جڑی میں بحث کی تھی اے دا ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیو نہیں سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو یہ باندی ہے تے روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ میں پہلی بار حضرت جی رحیم یار خان گیا تے میں انہوں نے آکھا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پئی روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ اے فضامہ گونج جون سبحان اللہ دی آواز نال اگلے سال تک جڑا طالب علم تھے آوے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے انہوں پتہ لگے حضور شمس الفقہا دا عرص مبارک ہوندہ سنی ہے سبحان اللہ کہہ کے جاتے ہیں سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دینا کلم روانا کلم روانا نون والقلم وما يسطرون قلم روانا بے قلم روانا اے ہاتھ پلیاں دے ولی لکھن
نہ بھاوے اے ولیاں نو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے قاضی کہنے لگا بابا زمین کی دیئے تے بابا فرید فرمان لگے قرآن تے کہندے زمین ولیاں دیئے قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی سرٹیفکیٹ کوئی سند بابا جی نے فرمایا بھائی میرے کو تے کوئی کاغذات نہیں منو تے مریدہ نظرانہ دیتا سی تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نانا ہوئی تے بابا فرید ہاس کے فرماتے نے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنی ہیں آجو زمین کو پوچھ لینے تو کی دی ہیں قاضی کہنے لگا بابا جی کدے زمینہ بھی بولی ہیں فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی نوجوانہ جڑے بلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید اپنے مریدہ نہ لا گئے جڑے بلے تالی دے پنے دے کھلاتے ہیں بابا فرید جڑے لے قاضی نو فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہیں قاضی پہلی والوے کے کہنے لگا زمین تو کی دی ہیں زمین دے ذرے ذرے چوی آبادی آئی قاضی پلے کھجنا رہ جائیں اے دنیا دی زمین بھی فرید دی ہے جنت دی زمین بھی فرید دی دنیا دی زمین بھی فرید دی تے جنت دی زمین بھی فرید دی ہے تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا اللہ فرماتا ہے وارث نے نا جنت ہے اے وارث نے جنت ہے گرامی قدر حضرات کیویں وارث نے چھوٹی ایک گل سنا دے میں جاکھو سبحان اللہ جدی امی نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جدی امی درود دی لوری تے پالے وہ بولے سبحان اللہ بادشاہ ہارون رشید دی بیوی زبیدہ تاریخ بڑی عظیم تے بڑی نامور خاتون گزری آج بھی لہر زبیدہ مکے جاؤ نا تے او دیاں یادہ وچ سلامت ہے دریائے دجلہ دی شہر کر رہی بغداد تے ویکھیا تے وقت دا مجذوب ولی حضرت بہلول دنا رحمت اللہ علیہ نا مٹی دے گھروں دے ریت دے گھروں دے دریائے دجلہ دے کنارے بنا رہے اجے میں تسی تے میں بچپن اپنے پاؤں تے ریت رکھ کے چھوٹے چھوٹے گھر نہیں سا بنا دے حضرت بہلول دنا مجذوب ولی سنا تے آپ بھی گھروں دے بنا رہے زبیدہ قریب تے گزری تے کہنے لگی بابا جی کی پہ کر دے ہو فرمایا جنت چکوٹھے پہ بنانا کیا پراپرٹی ڈیلر نے بھائی جنت دے پراپرٹی ڈیلر ایتھے بہ کے سودے اوتھوں دے کری جاندے ہیں بسم اللہ فرمایا جنت کوٹھے پہ بنانا تے زبیدہ کہہ لگی حضور کوئی بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے تے بیچ دینے ہیں حضور کنے دا بیچ دے ہو فرمایا کو 10 دینار دے وے تے بیچ دینے ہیں زبیدہ خاتون نے 10 دینار اپنی نوکرانی کو لو پکڑے تے بابے جن پیش کی تے آپ نے او دینار درائے دجلہ جو سٹ دیتے تے ایک گھروں دا ڈھا کے فرما لگے جا زبیدہ تیرا جنت کوٹھا پکا ہو گیا ہے میں کتابہ دے اندر پڑھیا کہ دریائے ایک یتیم بچی تے بچہ دوے بہن بھائی روزانہ مچھلیاں پکڑنا دینے او مچھلی پکڑ کے گھر جاندے نے ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دیئے تے وچو روز 10 دینار نکل دینے بابا اس کنارے تے بیٹھ کے تے اس کنارے والے اندر رزق دا اہتمام پیا کر اللہ شام نو جدو زبیدہ گھر آئی نا تے رات نو کمرے دے اندر بادشاہ ہارون رشید آیا تے کہنے لگا بی بی زبیدہ جو دن کیسا گزریا کہنے لگیاں کہ آج میں دریائے دجلہ دی سیر کرن گئی تے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ ملے وہ گھروں دے پہ بنا دے سن میں پوچھے حضور کی کر رہے ہو آپ نے فرمایا میں جنت چکوٹھے پہ بنانا میں عرض کی تھی حضور کو بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے بیچ دینے ہیں عرض کی تھی کتنے دا بیچ دے ہو فرمایا کو 10 دینار دے بیچ دینے ہیں میں 10 دینار پیش کی تھی انہاں دریائے دجلہ چسٹے ایک گھروں دا ڈھا کے فرمایا جا تیرا جنت چکوٹھا پکا ہو گیا ہارون رشید نے اپنی بیوی نو آکھیا زبیدہ اتے درویش تے مجذوب ولی گے تے ان مجازیب نو تے چونکہ اپنی خبر نہیں ہوتی تے تسی 10 دینار ضائع کر رہی جنت کوٹھے کوئی انج مل دینے تے بادشاہ نو ہارون رشید نو بیوی کہنے لگی حضور اسی اتنے بڑے شہنشاہ ماں سانو 10 دینار لڑ کیڑا فرق پہ چل رہا ہے
میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ بادشاہ ہارون رشید اتنا بڑا بادشاہ سی کہ بدل دا ٹکڑا حضرت فضا چ اڑدا جا رہا تے بدل دے ٹکڑے نو اشارہ کر کے کہن لگا جا زمین دے جس خطے تے برس نے جا کے برس تیرا خراج مڑ میرے تک بغداد ہی آوے گا. یعنی تیرے چو جڑی بارش برسے گی اس بارش دے نال جڑی فصل پیدا ہوئے گی اس فصل دا ٹیکس او دا خراج مڑ بغداد میرے کو لی آنا ہے. یعنی اتنی بڑی سلطنت ہے کہ بدل دے ٹکڑے نو چیلنج کر رہا ہارون رشید کہنے لگی حضور ساڑی اتنی سلطنت ہے سانو 10 دینار نہ فرق کیڑا پہ چلیا دو میں میاں بیوی لیٹے نا تے ہارون رشید کہندا ادھی رات ڈھلی تے خواب وچ میں ویکھیا جنت دی سیر پیا کرنا ایک محل دے دروازے تے زبیدہ خاتون دا نام لکھیا خیال آیا میری بیوی دا محل ہے اندر جامن لگے تے فرشتے نے دھکا مار کے آکھیا نا کدھر آکھیا میری بیوی دا محل ہے فرشتے نے آکھیا نا آئے تھی ہوئی ہوں دا جنہیں خریدی آیا میں شادی آگا کھل گیا دی رات دل دوڑیا تریائے جدلہ دے کناری آیا دیکھیں حضرت بیلول دانا اور رحمت اللہ علیہ اجے کروں دے بنا رہے قریب آگے کہن لگا لاج پالا کی پہ کر دیں ہو فرمایا جنہ جو کوٹھے بیا بنانا عرض کی دی لاج پالا کوئی بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے بیچ دینے ہو عرض کی دی کتنے دا بیچ دے ہو فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے عرض کی دی لاج پالا صبح دو بیدانوں 10 دینار دا بیچے آ جائے مینوں پیالہ بھر کے ہیریاں دا بیچ دے ہو مینوں ایڈا مہنگا کیوں بیچ دے ہو فرمان لگے بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے جڑا سودا ویکھ کے کرے مہنگا بیچنے پتہ لگیا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی بھائی جڑا ماندا ہو تے بولے نا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے. بابا فرید کو نا ایک مائی آئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تو ایک مدد ہی کرو. آپ کو اس ویلے ظاہری اسباب نہیں سن. آپ نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا. مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لے آئی نا تے آپ نے اپنی تلی تے رکھ کے تے فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے پھونک لگائی نا تے مائی نو ڈھیلا پکڑایا. بابے دے ہاتھے چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھے چ گیا تے سونے دا ڈھیلا. مائی نے دیکھا بابے کلمہ پڑھ کے پھونک لگائی تے مٹی دا ڈھیلا سونے دا بن گیا. عورتاں ناقص و لکل ہوں گی نا ان پڑھے لکھے تمام احباب تشریف فرمانے ناقص تے فائل دے وزن تے نا یہ دا مطلب ہے دی عقل ناقص نہیں ہوتی ہے عقل ناقص کر دیں دی ہے نا. بسم اللہ. مائی نے جا کے تے گھر وچ مٹی دے ڈھیر لگا لے تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھکا مار دی رہے. سویرے اٹھ کے ویکھا تے مٹی دی مٹی آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے میں بھی اسے نبی دا پڑھیا ہے. تو ایک باری کلمہ پڑھ کے پھونک لگائی تے مٹی سونا بن گئی. میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریا تے مٹی دی مٹی رہی. بابا فرید ہنس کے فرمان لگی کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان بھی تو فرید دی چاہی دی ہے نا. تے آپ نے فرمایا اسی ولی کو مٹیاں نو سونے بنان نہیں آئے. اے دسنا چاہنے ہاں کہ مٹی ولی دے قربے چاہوے تے سونا بن جاندی. تے بندیا تیرا وجود بھی ایسے مٹی دا بنیا پھر فرید دبو ہے نہیں سمجھتے ہور آسان کر دے وہاں مٹی دا ڈھیر ہوئے نا وہ 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دا ڈھیر ہی ہے. تے جے کھلو کمہار گزر جائے اور جا کے جدو آوے تے چڑھاوے گا نا تے یا تو دا پیالہ بنا دے گا یا کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا یا سونا جے ظروف بنا دے گا. پتہ لگ گیا مٹی ہے تے مٹی سی پر جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونے کی شے بن دی ہے. تے بندیا جے تمہیں مٹی ہیں جے پیارا میں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں تے جے لگ جائے کسے کاریگر دے ہاتھ تے وے کڈی سونیاں شامہ بنا کے دے ہے. سیدی شمس الفقہا تاجدار ختم نبوت. تھکے تو نہیں بھائی آستانہ چشتیاں دا پر میرا دل کردہ زمینن میں گل عرض کر دوں گل مٹی تے آگے نا میرے حضور خواجگاں در دریائے ملکوت ہمائے اوج لاہوت
تاجدار نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ آپ گزر رہے تے ایک کمہار نا مٹی دے برتن پیا بناوے تے آپ اس کمہار دے قریب کھلوگے تے جیڑا مٹی دا پیالہ اتارے نا آپ اس مٹی دے پیالے وقت توجہ فرمامن تے او دے اتے لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ اے جنے بھائی ایک آواز سارے پڑھو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ایڈا اچھا بولو کہ بار لوگ کی سن کے کہنا اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دیوے چون اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دیوے چون آپ جیڑے برتن وال ویکھن ہو دے اتے لے کے آوے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ جڑا اللہ دا در سے تو انہوں نے بابیاں کو نہیں ملنا جدوں آؤ عارفان دے سلطان نے فرمایا اندر ہوں اللہ لا الہ الا ہوں اندر ہوں تے باہر ہوں بچ باہو کتھے لبھیندہ دا داغ محبت والا جیڑا دم دم نال سڑیندہ جتھے کرے رشنائی اتھوں چھوڑ دیرا ویندہ نام فقیر تینا دا باہو جیڑا ہونو صحیح کریندہ ہونا بولو اللہ ہو اللہ نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کرندہ ہو اے جڑا تسی آئے نا اے ہونو صحیح کرنے واسطے آئے ہو کیونکہ بابے ہونو صحیح کراندے نے نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کرندہ ہو گرامی قدر حضرات آپ جڑے برتن تے نظر کر دینے ہو تے اللہ ہو لکھیا ہوندہ ہے او کمار نے دیکھا نا بابا برتن مٹی دے تے انہاں تے اللہ ہو لکھی جاندہ توجہ نال آباؤ دے کے کہنے لگا اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند کہنے لگا سونے یہ آپ مٹی دے پیالے تے لکھ سکنا تے میں نہیں مٹی دا بنیا میرے تے بھی لکھو ایک کی نگاہ کیتی تے دل ہوتا اس میں اللہ ذات نقش کر دیتا تالو کہندے نقش بند گرامی قدر حضرات اے دلان دے جاسوس ہوندے نا اللہ دے ولی اے دلان دے جاسوس ہوندے نے حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرما دے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندے پھر بولے آجے فرما دے لوگاں دے دل جنگل ہوندے نے ولی شیر ہوندہ ہے ولی دلہ اینج پھر دے جی میں جنگل چی شیر پھر اے دلان دے جاسوس ہوندے نے جڑا دل ہے نا جڑا دل اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے تے ایسے کھڑکی چو ویکھی
اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ. آؤ گرامی قدر حضرات ایک گل چشتیاں دے امام بھی سن لو. میں اپنے عنوان دے مطابق عرض کراں تے پھر اجازت چاہواں. حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار چشت حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جو اجمیر گئے نا تے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی پرتھوی راج نے جدو حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے فرمانا کہ جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا. کی بنایا بھائی سارے بولو کی بنایا. تسی نہ بھی بولو تقریر میں کر کے جانا. فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا. قطب کنو کہندے نے اے جڑی مائی چکی چلا دیا سن او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے وچ ایک لکڑی دی کلی ہوندی او کلی نو قطب کہا جاندا ہے. اگر اس قطب نو اکھیڑ لئے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں. اولیاء اللہ جو قطب اوس ولی نو کیا جاندہ جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام چلاوے. یاد رکھیو ہر علاقے دا قطب علیحدہ علیحدہ ہوندہ ہے. ہو سکتا ہے نہیں بلکہ یقیناً کمانگا جڑے بابے لیٹے اے بصیر پور دے قطب نے نا جنہاں نے ساتھ وچ نظام چلایا نہیں آسان کر دے وہاں. حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ ایک مرید آیا. انہیں عرض کی تھی حضور اے دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے. فرمایا آج کل دلی دا قطب بڑا ڈھلا ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیڑ تے خربوزے پہ بیچ دے وہ اصل دلی دا قطب ہے. مرید کہنے لگا بابا جی اجازت ہوئے تے چیک کر کے آما. فرمایا چیک کر کے آ. جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ. آپ نے ایک چیک کرایا تھوڑا جا کھا کے سٹ دیتا. کہنے لگا تا پھکا ہے اور چیک کراؤ. بابا جی دوسرا چیک کرایا وہ بھی کھا کے سٹ دیتا. کہنے لگا پھکا ہے اور چیک کراؤ. بابا جی نے تیسرا پیش کیتا وہ بھی سٹ دیتا. کہنے لگا اب بھی پھکا ہے اور چیک کراؤ. کئی بیلیاں دی عادت بھی ہوندی ہے نا انہاں ایک پا مونگ پھلی لینی ہوئے تے کلو چک جاندے نا ہے نا. ساری دکان ہی چک کر گیا. بابا جی بول رہی نہیں. آکے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشائخ قطب المشائخ دی بارگاہ چا عرض کی تھی حضور بندہ باقی ڈھلا ہی ہے. چند دن بعد وہی مرید آیا تے انہیں آکے عرض کی تھی دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے. فرمایا دلی دا قطب چینج ہو گیا جڑا نما قطب آیا بڑا سخت مزاج ہے چلا لیے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے. حضور چیک کر کے آواں. فرمایا جا کر کے آ. جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ. آپ نے تھوڑا جا چیک کرایا وچ تنکا ڈال کے روڑ دیتا. کہنے لگے خراب ہو گیا اور چیک کراؤ. تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھ گئے. ہر علاقے دا قطب علیحدہ ہوندہ ڈیوٹیاں علیحدہ ہوندی ہیں. اور میں چونکہ مجددیاں میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندن حضرت قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے لکھیا. آپ فرماندن کہ میرے مجدد پاک فرماندن کہ مولا علی عالم اروات قطب الارشاد دے مقام تے فائز نے. تے آپ فرماندن اس امت چی نہیں پچھلی امتہ چی بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن. اور آپ فرماتے ہیں داتا علی حجویری رحمت اللہ علیہ قطب الاقطاب نے تے آپ دا شہر لاہور قطب البلاد ہے. اس شہران دا قطب ہے یعنی کہ قطب دا مطلب عرض کر رہے ہیں. حضرت داتا صاحب نے فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا. بابے جا کے اجمیر ڈیرے لگائے نا پرتھوی راج چوہان دا وقت حکمرانی. تے مریدہ نے شام نو عرض کی تھی حضور نماز پڑھنی ہے تے مسجد نہیں کدھر نظر آ رہی. مسجد نہیں نظر آ رہی. آپ نے فرمایا مسجد کتھوں آنی سی؟ اسی پہلے مسلمان آئے ہاں ساڑھے تو پہلے تے مسلمان آیا کوئی نہیں تے مسجد کی نے بنانی. ایک کفرستان ہے ہندوستان ہے. آپ نے فرمایا انج کرو اے ڈیرے تے مسجد بنا لو تے نماز پڑھیا کرو. اچھا ایک بار یہ بندہ سبحان اللہ کہ جنہیں داتا صاحب دا لنگر کھا دے. ہن او بندہ بولے جنہیں بابا فرید دا لنگر کھا دے. اچھا جی تسا داتا صاحب تے بابا فرید دا لنگر کھا دے. تسا ویکھیا ہوئے کہ جا کے داتا صاحب دے مزار دے نال ہی مسجد بابا فرید دے دربار دے نال ہی حضرت سلطان باو دربار دے نال ہی کدے جا کے ویکھیا ہوئے حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی تے دربار دے نال ہی نہیں بول رہے تسی چورا شریف دربار دے نال ہی علی پور سیدہ شریف دربار دے نال ہی تے حضور شمس الفقہاء دا مزار بعد وچ بنیا مسجد پہلے بنی ہے. اور ساڈے تے بابیاں دے دربار بھی مسجد ہے نا. اے جڑا درباراں دے نال مسجد ہے نا اے دو باتاں واضح کر رہی ہیں. مسجد دا اعلان کر رہی ہیں کہ آ جڑا بابا ہے نا دربار والا وہ نمازی سی.
تو دوسرا مسجد دا مینار اعلان پیا کردا ہے کہ بابے نے اپنے آپ نو سجدے نہیں کروائے، اب ایک لو سارے بابے نے وحدہ لا شریک نو سجدے کرائے۔ ہر دربار نال مسجد، خواجہ صاحب نے بھی فرمایا آستانے تے مسجد بنا دو۔ مریدہ نے مسجد بنانی شروع کی تھی تے بادشاہ وقت نو خبر ہوگی، انہیں آکھیا خبردار بابا جی مسجد نہیں بنانی، یہ ہندوستان ہے، ایتھے اللہ اللہ نہیں کرنی، یہ ہندوستان ہے۔ بابا جی رحمت اللہ علیہ نے مریدہ نے عرض کی تھی حضور کی کریے؟ فرمایا رات نو دیوے بال کے مسجد بنایا کرو۔ اے میں میرے تیرے تک دین تے کلمہ نہیں پہنچیا، کئیاں دیوے بال کے مسجد بنائیاں نے۔ میری ملت دے نوجوانوں دیوے بال رہے تے مسجد بن رہی، کسی بادشاہ نے آکھیا دیوے بال کے رات نو مسجد بنا دینے۔ بادشاہ نے پابندی لگا دی تھی اس بابے دے مریدانوں کو تیل نہ دے، نہ تیل ہوئے گا، نہ دیوہ بلے گا تے نہ مسجد بنے گی۔ مریدہ نے آکے بابا جی نے عرض کی تھی حضور کیویں مسجد بنائیے؟ آپ نے فرمایا شام ہو لیندے ہو دیوے بال لواں گے۔ اندھیرا چھا گیا تے مریدین تے بابا جی نے عرض کی تھی حضور کو تیل دیو نا دیوے بالی مسجد بنانی۔ بابا جی نے فرمایا تیل تے کوئی نہیں، انہاں کہ پھر دیوے، آپ نے فرمایا پانی دا لوٹا لے کے آؤ۔ اور پانی دا لوٹا لے کے آئے تے آپ نے وضو کر کے فرمایا میرے پانی وضو والا جڑا نا اے سارے دیوے چ پا دیو۔ نوجوانوں مریدہ نے پانی وضو والا جا کے دیوے چ ڈالی آؤ۔ رات ساری دیوے بال دے رہے، مسجد بن دی رہی۔ جڑے ویلے مسجد مکمل ہو گئی، خواجہ معین الدین چشتی ہے جو میری پرتھوی راج دے دربار چ آئے، او دے سامنے کھلو کے فرمان لگے ظالماں تو میرے دیوے کی بند کرانے نے، میری یاری او دے نال لگ گئی ہے، میں قبر چ بھی ٹر گیا، میرے دیوے بل دئی رہن گے۔ پتہ لگیا اینا دے دیوے اینا اپنی بالے رب نے بالے۔ اچھا جی میں پڑھ دینا، لو جی بچہ کہہ رہے ہو شیر پڑھ دیو، آنکھو سبحان اللہ تے پڑھ دے ماں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آج جڑا داتا صاحب عرص مبارک آ رہا، بابا فرید دا عرص مبارک تو سب بھگت لیا۔ او یار آج جڑے آج شمس الفقہا دے عرص مبارک تے آئے ہو، اس سارے عرص مبارک اے دس دے نہیں، لائٹنگ جڑی ہوئی ہے ساری دس دی نہیں۔ آج جڑے میں شیر پڑھ لگیا ایدی وضاحت چرز کر رہے ہیں۔ میں جے پڑھیا کرنا بادشاہاں دے نام وزیراں دے، بادشاہاں دے نام وزیراں دے، دیوے بلے دے صدا فقیراں دے، بادشاہاں دے نام وزیراں دے، دیوے بلے دے صدا فقیراں دے، بادشاہاں دے نام وزیراں دے۔ حضرت پیر میر علی شاہ گولڑے دا تاجدار، چشتیاں دا امام، حضرت پیر میر علی شاہ گولڑے دے تاجدار دے زمانے چ ایک بڑا مشہور ڈاکو گزریا گجرات، او دا نام سی گامو ڈاکو۔ ایڈا معروف ڈاکو سی کہ شام ویلے اعلان کروا دیندا سی کہ اج میں فلاں چودھری دے گھر ڈاکا مارن جانا، جیڑا میں پکڑ سکدا ہے تو روک سکدا روک لوے، پر کسی دی جرت نہیں۔ گامو ڈاکو ایک دن راول پنڈی دے بازار چ گزر رہا تے او سامنے پیر مہر علی شاہ صاحب آ رہے، او دی نگاہ جدو پیر صاحب دے چہرے تے پئی نا تے خیال آیا ایڈا سونا سید ہے، ولی بھی ہے، عالم بھی ہے، سید بھی ہے تے سونا تے ہونا سی نا، تے انہوں خیال آیا الذین اذا ذکر اللہ، او جنہاں نو ویکھیا خدا یاد آ جائے، انہوں خیال آیا ایڈا سونا سید ہے تے میں ایدا بیعت نہ ہو جاواں، مرید نہ ہو جاواں۔ آ کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ تے ہاتھ رکھ کے کہندا بابا جی مینوں مرید بنا لو۔ تے پیر مہر علی شاہ صاحب فرماندے نے تیرا نام کدرے گامو تے نہیں؟ انہیں عرض کی تھی جی میرا نام گامو ہے۔ آپ نے فرمایا گامو ایک گل یاد رکھی، جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پیدا ہی۔ انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا نماز رکھو گے، پڑھاں گا، روزہ رکھاں گا، حج کراں گا، زکات بھی دے آواں گا۔ آج چوری میں نہیں جے چھڑ لی، کیونکہ عادتاں پئیاں جاندیاں نہیں، پاویں ہون چنگیاں تے پاویں ہون
مندیاں بزرگ فرماتے ہیں کہ عادت درخت دی ٹہنی دی طرح ہوندی ہے. درخت دی ٹہنی جدو شروع وچ اگدی ہے نا ان جدھر موڑ گئے ادھر ہی مڑ جاندی ہے. تے جدو موٹی ساری ٹہنی بن جائے پھر ٹوٹ جاندی ہے مڑ دی نہیں. بزرگ فرماتے ہیں جدو تینوں کوئی عادت پاوے نا نوی نوی اس عادت دا رخ مدینے وال موڑ دے. شروع چی موڑ لو جدو عادت پختہ ہو جائے تو پھر وہ مڑ دی نہیں. عادت پہیاں نہیں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون. انڈیا دا شہر رامپور اتھی کلہ دے والی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ. آپ رامپور چ مسجد بنوا رہے تھے. شام نو مزدوراں نے جدو مسجد بنا کے مزدوری لے منانا نا تے بابا جی نے مصلی تھلے پیسے دے جانے. وہ ایک مزدور نے بڑا خیال رکھا کہ لگدا بابے نے مصلی تھلے کو خزانہ ہی دفن کیتا. عشاء دی نماز پڑھ کے جدو سارے چلے گئے نا تو وہ مزدور کھدال لے کے آ گیا. انہیں مصلی چکیا تے زمین کھودنا شروع کی تھی. ساری رات کھودا رہا, پانی نکل آیا, خزانہ نہیں نکلیا. فجری ویلے دی اذان دا ویلا ہے تو نے زمین برابر کی تھی, مصلی بچھا کے چلا گیا. صبح مزدور مزدوری کر کے پھر بابا جی کو لائے تے بابا جی پھر مصلی تھلے پیسے دے جاون. وہ مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی. وہ کہندا بابا جی میں دیہاڑی سنگل لائیے پیسے ڈبل. فرما تو رات بھی تلاندا رہا. تے عادتاں پئیاں نہیں جاندیاں. کئی بیلی ویکھیا نا مسیتوں ہی جُتی لے جاندے موبائل ہے نا, کیونکہ عادتاں پئیاں نہیں جاندیاں. مقدر اپنے اپنے کوئی ثواب لے کے جاندا, کوئی جُتیاں لے کے جاندا. عادتاں پئیاں نہیں جاندیاں. حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری کو آپ دا ایک مرید اپنا پتر لے کے آئے, کہنے لگا حضور اے ایک سکھنی تے عاشق ہو گیا ہے, انہوں سمجھاؤ. آپ نے سمجھایا. وہ 2-4 دن پھر بعد آ گیا. انہیں آکھا حضور اے منع نہیں ہوندا, انہوں سمجھاؤ. آپ نے پھر سمجھا, پھر آ گیا. کہنے لگا حضور اے منع نہیں ہوندا, انہوں سمجھاؤ. آپ بڑے جلالے جا کے فرماتے رہے, مڈیا تو گناہ کیوں نہیں چھڑ دا ہوئے؟ کہنے لگا حضور میرے کو چھوٹا نہیں. پیر جماعت علی شاہ صاحب جلال جو اٹھ کے کھڑے ہو گئے. کھڑے ہو کے فرمان لگے لے پھر آج تو بات تو میں نے گناہ کر کے وکھاویں, یا تو گناہ چھڑیں گا یا میں فقیری چھڑ دے گا. جدو ساڑھے بابے چھڑاواں تے آواں. حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ فرماتے ہیں غوث پاک دے دور وچ بغداد دے قریب گاؤں سی تو ایک نوجوان تے انہیں خیال کیتا میں مرید اس پیر دا ہونا ہے جڑا 5 ویلے دا نمازی ہوگی. انہیں اپنے ذہن دے اندر ولایت دے معیار خود ہی مقرر کر لے. تو انہیں آکھیا ولی او ہووے جڑا 5 ویلے دا نمازی ہووے تے مسجد چ جاوے نماز پڑھن تے وضو گھروں کر کے جاوے تے وضو گھروں نہ کر کے جاوے تے پانی گھروں لے کے جاوے تے لوٹے دی ٹوٹی دا منہ کعبے وال ہووے تے او دا مرید بنا. سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ فرماتے ہیں او ایک خیال لے کے تے بغداد دی گلیاں چ پھر رہا. غوث پاک دے محلے دے نال ایک محلے چ ایک جلاحہ سی جڑا کپڑے بندا سی جلایا. وہ مسجد چ نماز پڑھن جا رہا تے پانی گھروں لے کے نا لوٹے دی ٹوٹی دا منہ وی کعبے ول تے او گھروں نکل رہا تے بغداد دی گلی چ جا رہا. اس نوجوان دی اودے تے نگاہ پے گئی تے قریب آ کے کہنے لگا بابا جی کتھے چلے ہو؟ انہاں آکھیا جی میں نماز پڑھن چلیا. انہاں آکھیا جی لوٹا آکھیا وضو لی پانی ہے تے لوٹے دی ٹوٹی دا منہ وی کعبے ول. انہیں پیر پھڑے تو انہیں آکھیا پیر جی میں تے تہاڈا مرید ہاں. وہ جلایا کہنے لگا بھائی میں پیر نہیں تو میرا مرید کیوں ہے؟ انہیں آکھیا جی تواڈے چ شرطاں والیاں ساریاں پوریاں نے تے تسی پیر ہے ہو یا نہیں پر میں تواڈا مرید ہاں. انہیں اتنی ضد کی تھی کہ وہ جلاحہ کہنے لگا کہ چلا نا نماز پڑھیے تے باقی گلا بعد وچ کہنا کہ نماز پڑھ کے گھر لے کے گیا. سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ فرماتے نے گھر جا کے اس نوجوان نے آکھیا جی میرے کو اے نشانیاں سن تے او تواڈے چ پوریاں تسی میرے پیر ہو. انہیں آکھیا چل پھر میں تیرا پیر تے تو میرا مرید تے انج کریا کری کہ تو جنگل چ لکڑیاں کٹ کے لے آیا کر, میں سارا دن کپڑے بنا گا, رات نو پھر انہاں لکڑیاں آگ جلا کے کھانا کھاواں کراں گے. مرید دی ڈیوٹی نے لگا دی تھی کہ تو روزانہ جنگل چ لکڑیاں لے کے آیا کر. یہ نوجوان ایک دن لکڑیاں لے کے آ رہا تے بغداد دی گلی چ گزرے تے ادھر حضور غوث پاک بھی گزر رہے. اس نوجوان نے اس طرح لکڑیاں دا گٹھا اٹھایا تے جدوں نگاہ پئی نا حضور غوث پاک دے چہرے تے آ میرے وال ویکھیا جو نے اس طرح کر کے چہرے تے کپڑا کیتا تے گلی بدلی تے دوڑ لگا دیتی. او جدوں دوڑیا تے غوث پاک دی نگاہ او دے تے پے گئی تے جدے تے پے جے غوث پاک دی نگاہ او دی تے قسمت سنور گئی نا. غوث پاک نے اپنے مریداں نو فرمایا نو پکڑ کے لے آؤ.
مرید جا کے جڑ ویلے پکڑ کے لے کے آئے آپ نے فرمایا میں سیدہ ولی ہوں دنیا میں نو ویکھن نو ترسدی ہے تو میں نو چھوڑ کے لگا جا رہے ہیں انہیں ہاتھ جوڑ کے اکھیاں بند کر کے عرض کی تھی کہنے لگا سونے تیرے ولی تے سید تے سونے فرق کوئی نہیں پر میں کسے ہور ولی دا مرید ہوں جے میں دو گھڑیاں تینوں ہور ویکھ لیندا اپنا پیر چھڈ کے مینوں تیری غلامی کرنی پہ جانی ایسی ہو دی عقیدت اپنے بابے لل کہنے لگا میں تو انہوں اس واسطے نہیں ویکھیا کدھر مینوں اپنا پیر نہ چھڑنا پہ جاوے غوث پاک نے جدو دی عقیدت ویکھی تے آپ نے فرمایا بھئی تیرا پیر کون ہے انہیں آکھا جی نال دے محلے ہو جڑا جلایا نہیں جڑا کپڑے بناندا او میرا پیر ہے غوث پاک نے اس راکھ بند کی تھی مراقبہ کیتا ویکھیا او تے ولی ہی نہیں او دے کول تے ایسا کھاتا ہی کوئی نہیں آپ نے فرمایا بھئی او تے ولی نہیں تو دا کیویں مرید ہے انہیں آکھا جی حضور او ولی ہے یا نہیں میں پیر دا مرید ہاں میری عقیدت سچی ہے نا غوث پاک نے انہوں پڑھ کے سینے دے نال لایا فرمایا او تے دین جوگا نہیں پر تیری عقیدت سچی ہے تو کیوں خالی رہے کوئی نگاہ کر کے انہوں ولی بنا دیتا او دی عقیدت تیری پکی سی ہاتھ جوڑ کے کہنے لگا بابا جی اب منوں دیتا جے میرے پیرانوں بھی دیو اتھے ہی نگاہ کر کے میرے غوث نے انہوں بھی ولی بنا دیتا تے فرمان لگے اساں کیڑی ولایت کدھروں لین جانی ہے اساں تے دیوے نال دیوہ ہی پالنا